الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير، وبك نستعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها، فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره، إنكم إذا مثلهم، إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا. سورہ النساء آیت نمبر 140. اللہ رب العزت فرما رہے ہیں وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ، اس نے تمہارے اوپر کتاب کے اندر یہ بات نازل فرمائی ہے ان اذا سمعتم آیات اللہ یکفر بها ویستہزأ بها، کہ جب تم کسی مجلس کے اندر یہ سنو کہ اللہ کی آیات کا انکار کیا جا رہا ہے اور اللہ کی آیات کا مذاق اڑایا جا رہا ہے، فلا تقعدوا معهم، تو پھر ان کے اندر بیٹھے نہ رہو، حتی یخوضوا فی حدیث غیری، یہاں تک کہ وہ اس مذاق اور کفر والی بات کو چھوڑ کر اور بات شروع کر دے، پھر بیٹھے رہو، وگرنہ انکم اذا مثلهم، تم بھی انہی میں سے ہو جاؤ گے، ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جميعا، یقیناً اللہ منافقوں اور کافروں کو جہنم کے اندر اکٹھا کرے گا۔ اچھی صحبت انسان کو اچھا بنا دیتی ہے،
اور بری صحبت انسان کو برا بنا دیتی۔ چنگیاں دے سنگ رلیاں، چنگیاں دے سنگ رلیاں میری جھولی وچ پھل پے، تے پیڑیاں دے سنگ رلیاں اگلے بھی ڈل پے۔ انسان نو ہمیشہ اپنا دوست اچھا بنانا چاہیے، ان کی سوسائٹی محفل اور مجلس اچھی ہونی چاہیے۔ اچھے لوگوں نال بیٹھ کے انسان اچھا بن جاتا ہے، پیڑے تے گندے تے برے لوگوں نال بیٹھ کے انسان برا بن جاتا ہے۔ اے سورہ نساء دی النساء کی آیت نمبر میں 140 تانوں پڑھ کے سنائی بات ترجمہ۔ یہ تو اللہ تعالیٰ نے یہ حکم دیتا ہے کہ کسی بھی ایسی مجلس اندر جتھے رب دیا آیتاں دا انکار ہو رہا ہوئے تو دین اور دین دے احکام اور آیات دا مذاق ہوتا ہوئے، اتنے بیٹھنے کی اجازت نہیں۔ یا تو انہوں نے روکو یا پھر اٹھ کے چلے جاؤ، وگرنہ اللہ فرماتے ہیں انکم اذا مثلہم، اگر دین دا انکار اور مذاق سن کے تو تسی گنگے بن کے اتنے بیٹھے رہے تو تسی بھی انہاں رنگے ہو جاؤ۔ اللہ اکبر اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اچھی اور بری صحبت کی مثال بخاری شریف کی حدیث سے موجود ہے۔ آپ نے فرمایا اچھے سے برے دوست کی مثال ایک خوشبو بیچن والا ہے اور ایک لوہے دی بھٹی دی آگ جلاتا ہے، انہوں جیسی ہے۔ جڑا چنگا بندہ ہے اندر کول بہو گے تو کوئی فائدہ، اچھی گل، کوئی عقل والی، کوئی سمجھ والی، کوئی اچھا مشورہ وہ تمہیں دے گا۔ اگر کچھ بھی نہ بولے تو تسی چنگے بندے کو بیٹھے ہو تو لوگ ویخ کے تمہیں کہنے یار اچھے کو بیٹھا ہے بھی اچھا ہی ہے، شہرت بھی اچھی ہو جائے گی۔ اور جڑا بندہ بھیڑا بندہ ہے، آپ نے فرمایا ان کی مثال اس بندے جیسی ہے جڑا لوہے دی بھٹی دے اندر اگ جلاوندا ہے، گرمی دا موسم ہوئے تو تسی ان کے قریب بیٹھ جاؤ، یا تے تانوں شدید گرمی لگے گی، تپش لگے گی، یا کوئی آگ دی چنگاری کپڑے تے آئے گی، ان کپڑے کو سراغ ہو جائے گا، نقصان ہے بیٹھن دا۔ جی خوشبو والے کو کہو گے نا، وہ تانوں تھوڑی بہت خوشبو سیمپل دے طور پہ دیکھو جی لگاؤ، خوشبو لگا دے گا، تانوں اچھی لگی تو تم خرید بھی لو گے۔ اگر وہ نہ بھی خریدو تو تانوں خوشبو وہ نہ ہی لائے، شب تک بیٹھے رہو گے اندر کو تانوں خوشبو آتی رہے۔ اس واسطے زندگی سے بندے نو دوست اچھا بنانا چاہیے۔ ابو داؤد شریف دی حدیث سے سرکار نے فرمایا المرء علی دین خلیلہ، انسان اپنے دوست دے مذہب تے ہوتا ہے، جیسا دوست ہوئے گا ویسا ہی انسان بن جاتا ہے۔ اللہ سانو توفیق دے کہ اسی اچھے لوگوں کو بھئیے، اچھے لوگوں کی صحبت حاصل کریے۔ بعض دفعہ بچہ چھوٹا ہوتا ہے لیکن چنگے بندے کو بیٹھ کے چنگے گلاں سکھ لینا ہے تو چھوٹی عمر سے اچھیاں گلاں کرتا ہے۔ حدیث پاک میں چاہتا ہے داؤد علیہ السلام کے دور اندر دو عورتیں سن، دونوں کول بیٹے سن۔ جی وڈی عورت سی نا ان کا بیٹا بھیڑیا اٹھا کے لے گیا باہر کتنے نکلیا ہو گیا، انہیں جلدی نال جی چھوٹی جنہیں ان کی بچہ پکڑ کے تو قبضہ کر لے تو کہنے لگے بھی یہ تو میرا بچہ ہے تو تیرا بچہ ہے، بھیڑیاں لے گیا۔ حالانکہ وہ غلط بیان نہیں کر رہی سی لیکن چرب زبان سے۔ معاشرے کے اندر کئی بندے جھوٹے ہوندے نے لیکن زبان دراز ہونے کی وجہ تو وہ جت جاندے نے، انہوں کی زبان بڑی چلتی، ٹیبل ٹاک سے بڑے ماہر نے تے وچوں جھوٹے ہوندے نے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا
کہ تسی میرے کو آندے ہو تو بعض دفعہ اپنی زبان دی تیزی دی وجہ تو ایک بندہ سچا ہو جاتا ہے، میں ان کے حق جو فیصلہ کر دینا وہ جہنم دے انگیارے اپنے کو لے کے جا رہے، یہ نہ سمجھے کہ میں کامیاب ہو گیا۔ اللہ اکبر اللہ۔ چرب زبانی دی وجہ تو اللہ دے نبی داؤد علیہ السلام نے اس بی بی بڑی عورت دے حق وچ فیصلہ کر دیتا ہے، حالانکہ حقیقت اندر وہ بیٹا چھوٹی دا سی، لیکن بڑی نے زبان درازی کی وجہ تو وہ بیٹا وصول کر لیا، انہیں ان دے حق تو فیصلہ کر دیتا، وہ تو ہٹ گئے نا، وہ جناب سلیمان علیہ السلام کو آ گئے تو وہ تو 13 سال کی عمر سے آپ تھی، لیکن نبیاں دے کول بہندے سن، باپ بھی نبی سی، اللہ نے اینی سمجھ عطا کی تھی، رب نے قرآن اندر فرمایا ہے فَفَغَّمْنَاهَا سُلَيْمَانَ وَكُلًّا آتَيْنَا حُكْمًا وَعِلْمًا۔ اللہ رب العزت فرماندے نے اسی نبی سلیمان علیہ السلام نو فیصلے کرن دے اندر فہم عطا کیتا ہے، چھوٹی عمر میں ان کی وجہ سی صحبت اچھی سی، یہ دونوں عورتوں کو آ گئی ہیں، انہوں نے ایک فیصلہ شاید پچھلے درس سے میں سنایا تھا کہ نہیں سنایا، وہ کسی اور جگہ نے سنایا ہوا، وہ ایک بندے کا باغ سے انگوراں دا، یہ بھی حدیث پاک میں چاند ہے، مسند احمد اور طبرانی دی حدیث صحیح، انگوراں دا باغ سے اندر رات کے ٹائم ایک بندے دیا بکریاں اس باغ چ آئیاں تے انہوں اجاڑ دیتا، قرآن چ رب نے واقعہ بیان کیتا ہے نفست فیہ غنم القوم، کہ کسی نے بکریاں آئیاں تو اجاڑ کے چلے گیا۔ اللہ دے نبی داؤد علیہ السلام اللہ دے پیغمبر بھی سن تے وقت دے بادشاہ بھی سن، انہاں دے بیٹے سلیمان علیہ السلام بعد چو نبی بھی بنے، بادشاہ بھی بنے، لیکن وہ تو چھوٹے سن، فیصلہ آپ دے کول آ گیا، آپ نے فیصلہ کیتا بھی اگر تے دن دا ٹائم ہوتا نا تے پھر باغ دی حفاظت کرنا باغ دے مالک کی ذمہ داری سی، ان کا خیال کرتا، ان کی رکھوالی کرتا، یہ چونکہ رات دا ٹائم ہے تو مالک تے ستا سی، تے رات دے ٹائم بکریاں والے نو خیال کرنا چاہیے سی، وہ بڑے دھیان نال تو بکریاں گزاردا، مالک تے ستا سی باغ دا، لہذا ایک قصور بکریاں والیاں دے فیصلہ یہ ہویا کہ اس ساریاں بکریاں باغ والے نو دے دیتیاں جان، اندیاں بکریاں باغ والے، بکریاں والا ویلا ہو گیا۔ پھر اللہ دے نبی داؤد علیہ السلام دے بیٹے نے سلیمان علیہ السلام کول ہی سن، ادب نال گزارش کر دیں، ادب بڑی ضروری چیز ہے، وہ کئی بے ادب ہوتے ہیں، کوئی فیصلہ صحیح نہیں کیتا جی انج نہیں کہنا، کہندے نے اللہ دے نبی یہ دسو بھی اندر کوئی نظر ثانی دی گنجائش ہے، سبحان اللہ۔ داؤد علیہ السلام کہہ لگے بھی دسو تسی کو اگر ہے تو دس دو، اللہ اکبر اللہ۔ داؤد علیہ السلام دے بیٹے سلیمان علیہ السلام کہنے لگے انج کرو یہ بکریاں باغ والے نو دے دو، وہ انہاں دا دودھ پیوے، انہاں کو فائدہ اٹھاوے، تے باغ بکریاں والے نو دے دو، وہ ان کی نگہداشت کرے، پانی پوری لاوے، خیال کرے، جدو بھرپور پھل آ جائے نا تے باغ آپ کی اصلی حالت چ آ جائے، بکریاں بکریاں والے نو دے دو تے باغ باغ والے نو دے دو، سبحان اللہ، بڑا سونا فیصلہ سی، تے رب نے قرآن چ فرما دیتا فَفَغَّمْنَاهَا سُلَيْمَانَ۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے جڑا رب نے قرآن چ کہا نا کہ اسی نبی سلیمان نو بڑی فہم عطا کی تھی، اے ہی اندا مطلب ہے، انہاں سونا فیصلہ کر دیتا، منظور ہو گیا۔ اے دوسرا فیصلہ ہے، وڈی دے حق چ داؤد علیہ السلام نے فیصلہ کر دیتا، انہوں نے حالے تسلی نہ ہوئی، یہ سلیمان علیہ السلام کو آ گیا کہ تسی ساڈا فیصلہ کرو،
इन्होंने सारी गलबात सुनी ना तो गल समझ गए, कहते छुरी लैके आओ। की लैके आओ? छुरी लैके आओ। कहते मैं इस बच्चे को अद्धो अध कर देना, अद्धा तू लै जा अद्धा तू लै जा। ऐसा फैसला किया। तो जिंदा वाकई बच्चा से ना, कहते नहीं जी नहीं मेरा नहीं, इंदा ही इनू दे दो, इनू दे दो। उनका ख्याल से कि पुत्र तो मेरा ही है, चलो इनके को होगा कभी आके वेख ले जावा करा। तो वड्डी कहती कर दो कर दो कर दो, दो हिस्से कर दो। आपने इस गल से फैसला कर दिता। वो कह लगे भी तू झूठ बोल रही है, तेरा सच्चा वाकई बच्चा होता ना तो तू अपने बच्चे को कभी जिबा करने वास्ते दो हिस्से करने वास्ते तैयार ना होंगी। ये होता फैसला करना। कई बंदे अल्लाह ने फैसले की समझ दी होंगी, माफ करना कई बंदे उन्होंने चो हिम्मत ताकत नहीं होंगी तो समझते हैं भी मैं बड़ा ही सियाना। हालांकि वफाओ का कुल जी इल्म अलीम, हर सियाने तो उत्ते भी सियाना होंदा है। वो एक बंदा सी बड़ा सियाना, तुसीं तो माशाअल्लाह सारे सियाने हो ना, अल्लाह तआला तुहाडी सियानत नूं कायम रखे। गल मुकाइए जरा तवज्जो करना। पुराने वक्तां च ना लोग दीवारां बनाते सन ते घड़ा ला देंदे सन, घड़ा आले के तौर पर ना कुछ चीज में रख लेंदे सन। वो एक बकरी आई सिंगा वाली, उन्हें इंज करके ना तो सिंह में वसा लिया। घड़े के दीवार च घड़ा लगा सी ते सिंह फस गए। उन बड़ा जोर लावे कर लावे लेकिन बाहर ना निकले। कई बंदे भी सिंह वाले होंगे, कई बंदे भी उन्होंने सिंह नजर नहीं आते पर बड़े सिंह वाले होंगे। वो आपके सिंह एवं फसा लेंगे ते अगों जिंदे च फसाते हैं वो उदू बड़ा सिंह वाला होता है। तो फिर आते मैं तो कंबल को छोड़ता हूँ, मुझे कंबल नहीं छोड़। बड़ा सियाना होना। वो जो सियाना बंद ना आते मेरे को मशवरा ना लिया करो। ये भज गया उन्होंने गया भी बकरी काबू आ गई, दसो की करिए। तो छेती ने कहना भी कंध ढा दो। की करो? कंध ढा दो। वो ये बेवकूफ हो भजे आए तो सारी दीवार ढा दी। दीवार सारी गिर गई तो घड़ा उवें ही सिर में वो छन छन करता फिर बकरी फिर बोली जाए। वो कहे बाबा जी कंध ढा दी, काम नहीं होया। ऐसा नहीं होया हाले। कह लगा छुरी पकड़ो। की बोलो? जल्दी करो छुरी पकड़ो, बकरी जिबा कर दो। तो वो बेवकूफ लगे कहने फड़ी छुरी जिबा कर दी। वो बकरी जिबा होगी तो सिर फिर भी नहीं निकले बच्चे। कहते बाबा जी कंध भी ढाती, बकरी जिबा होगी तो काम नहीं होया, हाले भी नहीं होया। नहीं बाबा जी छेती करो, घड़ा भी तोड़ दो। की करो? घड़ा भी तोड़ दो। ना घड़ा रहा, ना दीवार रही, तो ना ही बकरी रही। तो उत्थे कोने ते बह के रोन लग पिया। जी गल तुहानूं दसनी असल रोई जावे। और कई बंदे घरां विच मुआशरे दे अंदर तो कई जमातां विच भी बेवकूफ होंदे ने, पता कख दा नहीं हुंदा ते समझदे ने भी असीं पता नहीं तुल दी तिकने असां। उत्थे खलो के रोन लग पिया, रोई जावे। तो कहंदे ने बाबा जी रोंदे क्यों? कह लगे हुण तां मैं जीना, इन्ना मैं सियाना बंदा, मैं इन्ना समझदार बंदा, हुण ते मैं जीना ते तुहानूं चंगे चंगे मशवरे देना। जदों मैं मर गया तुहाडा की बनेगा? मैं मर गया तुहाडा बल्ले बल्ले। बंदा खजूर ते चढ़ गया ते खजूर ते चढ़ना सौखा है ते लेना औखा है। वो रोई जावे मेरा कुछ करो ते वो बेवकूफ बंदे के पुत्र फिर उनके को चले उसे बाबे को। उन्हें कहा रस्सा पकड़ो, जल्दी करो जल्दी, उत्ते रस्सा सुटो, उनको आपके लक न बन लवे। उन्हें जोर न बन लिया तो कहता 4-5 बंदे मिलके खिंचो। वो बेवकूफा जोर मारे तो बंदा थले आ गया, मनका टुट गया, बंदा मर गया। तो कहते बाबा जी बंदा तो मर गया। आंदा इस गल छो आया तो मिनटा च थले। यानी कि इन्ने सियाने बंदे जमाने के बेवकूफ आप सियाना समझते नहीं। रब ने कुरान च क्या वफौका कुल्ल ज़ी इल्मिन अलीम। रब को अकल मंगया करो, समझ मंगया करो, लेकिन आपके आप हरफे आखिर न समझो। और कभी पुत्र का मशवरा भी चंगा होंगे, कभी बीवी भी अच्छा मशवरा दे देंगी। कोई काम कार करना हो ना, मशवरे तो बगैर जो भी काम हो ना उनके खैर नहीं होंगे। कोई भी काम हो बंदा मशवरा कर दे। तो कई है बेवकूफ यार बंदा सियाना होंगे, आंदा यार मैं आपका घरों मशवरा करके तो दसागा। आंदा ये वेखो हैरान मरीद हो गया। अब बेवकूफ मशवरा करना बंदा रण मरीद होंगे नहीं।
کدی عورت بھی اچھا مشورہ دے دیندی، کدی پتر بھی اچھا مشورہ دے دیندا ہے۔ مشورہ کریا کرو، دو کم کرنے والا بندہ زندگی کدی ناکام نہیں ہوندا، جڑا رب نال استخارہ کر دے تے بندے کو مشورہ لیندا ہے۔ اللہ سانو سارے نوں توفیق دے، چنگے بندے کول بہیے، عقل دی کو سمجھ دی گل ملدی تے قرآن دی اس والے کول بیٹھیے، عالمہ کول بہیے، کوئی مسئلہ پتہ چل جائے گا، کوئی سیانت پتہ چل جائے گی۔ تے جے بندہ بھنگیاں تے چرسیاں کول تے ڈاکواں کول بہے گا نا، وہ پھر ڈاکو تے بھنگی چرسی بن جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ اپنی مجلس اور محفل سانو اچھی بنان دی توفیق دے، تاکہ دنیا بھی کامیاب ہو جائے تو کل قیامت میں بھی کامیابی مل جائے۔ ہمارا واسطے دعا کر لو۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما، تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اے میرے اللہ سے بڑے گناہگار سنو معاف فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بیمار نے سب نو اپنی رحمت نے شفا کاملہ عطا فرما۔ برادر اکبر قاری عنایت اللہ سلفی، اے میرے اللہ انہوں نے بھی مکمل تندرستی عطا فرما، سارے بیماراں نو شفا عطا فرما دے۔ یا اللہ ساڈے جسماں دے وچوں ایک ایک وائرس نو ایک ایک بیماری نو نکال دے، تا حیات تندرستی عطا کر دے، تا حیات صحت عطا کر دے۔ اے میرے اللہ جنہیں مسلمان مرد عورتاں فوت ہو گئے انہوں نے معاف فرما، خاص کر ساڈے والدین تے رحم فرما۔ جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ ان سب دے والدین نو معاف کر کے جنت چ اعلی مقام عطا فرما۔ جنہ دے والدین زندہ نے انہاں اولاداں نو انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ رزق حلال عطا کرنا، حرام تو بچا کے رکھنا، دو میں جہان آباد کر دے، تنگ دستیاں مصیبتیں پریشانیاں دور کر دے۔ یا اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور کا محتاج نہ کرنا، جب تک زندہ رکھنا توحید تے قائم رکھنا، جدوں بھی موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر کرنا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔